دعا ہے کہ اللہ تعالیٰ میری
تھوڑی حاضری کو اپنی بارگاہ عالیہ کے اندر قبول کے منظور فرمائے۔ اج کا میرا عنوان اللہ کے ولیاں کی کرامتاں، اللہ کے ولیاں کی شاناں تھوڑے سامنے بیان کرا گا۔ دعا کرو کہ خالق کائنات میری تے تھوڑی حاضری کو اپنی بارگاہ عالیہ کے اندر قبول تے منظور فرمائے۔ خطبے کے دوران ایتے مبارکہ تلاوت کرنے کا شرف حاصل کیتا ہے۔ الا خبردار، توجہ ہے، الا خبردار ان اولیاء اللہ، کہ اللہ کے ولی لا خوف علیہم ولا هم یحزنون، نہ انہاں نوں کوئی غم ہے تے نہ انہاں نوں کوئی خوف ہے۔ انشاءاللہ تھوڑے جے وقت کے اندر اپنے عنوان دا میں ذکر شروع کرنا ہوں۔ کثیر تعداد نال تساں نے اللہ دے ولیاں دا ذکر سنیا ہوگا کہ سنتے گئے ہو تے سنتے آئے ہو۔ میں ناچیز بندہ اج تھوڑے سامنے بہاول زکریا ملتانی رحمت اللہ علیہ آپ کے حوالے نال چند منٹاں دی گفتگو کراں گا۔ تساں نے سماعت بھی کرنی ہے تے اپنے ایماناں نوں تازہ بھی کرنا ہے۔ آپ کی خدمت دے وچ ایک عورت حاضر ہوئی، آپ نے فرمایا بابا جی حضور میں تھوڑی خدمت دے وچ حاضر ہوئی ہوں، میرے اولاد کوئی نہیں تے اولاد کی دعا کروانے واسطے اج تھوڑی خدمت دے وچ میں حاضر ہوئی ہوں۔ دعا کرو کہ اللہ تعالی مینوں اولاد نال نوازے، خالق کائنات مینوں اپنے پیارے سونے حبیب کا صدقہ اولاد عطا فرمائے۔ بابا جی دی اکھاں بند کیتیاں لوح محفوظ تے پہنچ گئے، اکھاں کھولیاں تے عورت نوں جواب دیندے نے کہ مائی تیری قسمت وچ اولاد کوئی نہیں، تھوڑی قسمت وچ اولاد کوئی نہیں۔ میں اکھاں بند کیتیاں نے لوح محفوظ تے پہنچ گیا، میں کانے پھیریے اکھاں کھولیاں نے تھوڑی قسمت وچ اولاد کوئی نہیں۔ آپ اٹھے، آپ اکھاں دے وچ ہنجو روندیاں روندیاں بہاول زکریا ملتانی دے در تو اٹھ کے ٹر پئی۔ ٹردیاں ٹردیاں رستے دے وچ آپ دا پوترا شاہ رکن عالم نوری رحمت اللہ علیہ میدان دے اندر بچیاں دے نال کھیلتے پئے سن۔ توجہ ہے، بچیاں دے نال کھیلتے پئے سن تے او عورت آپ دے دادے دی چوکٹ تو اٹھ کے واپس آندی پئی سی۔ آپ دی اکھاں دے وچ ہنجو سن، زاروں کرا روندی پئی سی۔ آپ دے پوترے دی نظر پئی، ویکھیا کہ عورت میرے دادے دے در تے گئی سی تے واپس اٹھ کے آندی پئی ہے تے زاروں کرا روندی پئی ہے۔ میں پوچھاں کہ جڑا میرے دادے دے در تے جاندا ہے خالی جھولیاں لے کے جاندا ہے تے بھر کے آندا ہے، روندا جاندا ہے تے ہسدا نکلدا ہے۔ میں اس عورت کو پوچھاں کہ اماں جی تسی روندے کیوں پئے ہو؟ جب نزدیک آئی نا تے کھیت نوں چھوڑ کے اماں جی کو
کہ بیٹا تھوڑے دادے دی چوکٹ تے گئی سا میرے کو اولاد کوئی نہیں تے میں آکھیا دعا کروا کہ رب ہو سکتا ہے اللہ دے ولی دا صدقہ مینوں اولاد عطا فرما دے تے میں گئی ہاں تے تھوڑے دادے نے مینوں جواب دیتا کہ میں لوح محفوظ تے نظر پھیری ہے تیرے مقدر وچ اولاد کوئی نہیں تے میں اٹھی اٹھ کے واپس آ گئی ہوں آپ کا پترا آپ نے فرمایا اماں جی روکو نہ اپنے ہنجو صاف کرو تے جواب میں دسنا بولو سبحان اللہ جواب میں تھانوں دسنا وا تے میرے دادے دی خدمت وچ جا کے پھر دوبارہ عرض کرو میرے دادے دی خدمت وچ تسی دوبارہ جا کے عرض کرو کہ بابا جی آج میں تھوڑی چوکٹ تے آئی ہوں میرا کوئی مقصد نہیں سی آؤں گا میں نے رب نے اولاد کا نوازیا ہوتا تے میں تھوڑے دادے نہیں سا آؤں میں اس مقصد واسطے آئی ہوں کہ تسی اللہ دے پیارے بندے جڑے اکھ بند کر دے تے لوح محفوظ تے چلے جاتے اکھ کھول دے تے زمین تے آ جاتے میں ایک مقصد لے کے آئی ہوں کہ میں تھوڑے کو دعا کرواواں تے خالق کائنات مینوں اولاد عطا عورت آپ کے پترے کو واپس جویں جویں آپ نے سکھایا کہ میرے دادے نے جا کے یہ گل دسیا پر ایک ضرور یاد رکھیا کہ اماں جی میرا نام نہ لگا یہ بھی نال پہ دستے نے کہ اماں جی میرے دادے کو نام نہ لبیا دے سبحان اللہ کہ شاہ ابن عالم نوری رحمۃ اللہ علیہ نے مینوں بھیجیا ہے کہ جب دادے دے دربار وچ یہ گل کری کہ میرے کو اولاد ہوندی تے میں تھاڈے کول کیوں ہونا سی اج میرے کو اولاد نہیں تے میں تاں واپس لوٹی ہاں عزیزاں نے گرامی جس وقت آپ دے پترے نے پوچھے اماں جی دسو کس وجہ واسطے روزے ہوندے اپنے آخر تھوڑے دادے جو چوکٹ تے گئے سن دعا کروان واسطے کہ انہوں نے آخر میں لوح محفوظ تے نظر پھیری تیرے نصیباں چ اولاد کوئی نہیں کہ آپ نے جواب سکھایا تو واپس لوٹ گئے عزیزاں نے گرامی جس وقت شاہ ابن عالم رحمۃ اللہ علیہ آپ کی خدمت میں حاضر ہوئے آپ نے سارا معاملہ پوچھا آپ نے دسیا آپ نے آخیا اماں جان سبحان اللہ تسی ایویں واپس چلے جاؤ جواب میں تھانوں سکھا
ہماری جڑے اللہ دے بلیاں دے در تے ہوندے نے او کبھی خالی واپس نہیں جاندے او آوندے ہوندے نے تے جاندے ہستے نے آوندے خالی چوریاں لے کے تے جاندے بھر کے جس وقت عزیزاں نے گرامی صبح ہوئی مہمان حاضر آپ کی خدمت میں بابا رحمۃ اللہ مطلب رحمۃ اللہ علیہ کی خدمت میں عرض کی تھی کہ بابا جی میں حاضر ہو گئی ہوں آپ نے فرمایا مطلب ٹھیک ہے ایک اور پاس کی نظر پھیر گئی امام حسین کے داخل ہے اس وقت عزیزاں نے گرامی اے سات پتر یاد ہے کہ سن بابا رحمۃ اللہ ملتانی تے یاد سات پتر لے دیتے سن حضرت پیر امام حسین حضرت امام حسین نے پہلا پتہ ہے کیوں لے دیتے سن رائے بم پہلے پتر حضرت امام حسین نے لے دیتے سن جڑے ریب نے امام حسین کو ستے دے ستے کو تے تجھے اللہ دے ولی بابا رحمۃ اللہ ملتانی سبحان اللہ مائی صاحب سات پتر دا کو لے دیتے سن تے کبھی قرآن پڑھیا ہوئے تے سانوں پتہ ہوئے کہ اللہ دے ولیاں دی شان کی قربان جاواں ایک دفعہ کا ذکر ہے میں تھوڑا ہے چلنا پھر میرے شاہ دربار اللہ دے ولیاں دی کرامت دے موضوع نہیں تے اج میں تھوڑا ہے چلنا پھر میرے شاہ دربار بولو سبحان اللہ ایک دفعہ کا ذکر ہے کہ حضور میرے شاہ صاحب رحمۃ اللہ علیہ اسواری کے اسوار تے پاک مدن شریف کا سفر آپ نے شروع کیتا آپ نے سفر شروع کیتا رستے میں دیکھے کہ مہمان خانہ آیا راہ دے وچ ایک مہمان خانہ آیا حضور اسواری کو لکھے کہ مہمان خانے دے والے نظر ماری ہن او اس گل نوں یاد رکھن کہ جڑے اللہ دے ولیاں کو نہیں منتے وہ میری گل توجہ نال سنیا غور نال سنیا کہ آپ اسواری کو لکھے لیکن وہ مہمان کھانے پہ جب نظر ماری ایک نبینا آدمی نظر آیا ایک نبینا آدمی آپ نظر آیا آپ نے گفتگو شروع کی تھی آپ نے فرمایا کہ میں آج پاک مدن شریف کے سفر سے جا رہا ہوں کہ اس نبینے آدمی نے سنیا کہ پیر میر شاہ صاحب اے مہمان کھانے تے آئے تے میں آپ کی خدمت وچ عرض نہ کروں سبحان اللہ میں آپ کی خدمت وچ عرض کراں کہ میں اکھاں تو نبینا مینوں حضور نظر کچھ نہیں آندا تے نظر کرم ہو سکتی سبحان اللہ جب چل کے آپ دے کول آئے تے فرمایا پیر میرے شاہ صاحب نے اکھاں لے دے میں نو اکھاں لے دے آپ نے فرمایا کہ اکھاں دین والا میرا مالک ہے اکھاں دین والا میرا مالک ہے آپ نے اپنی بات کی تھی آپ نے فرمایا کچھ چلے گا میں اور پاک مدن شریف کا جڑا سفر ہے اس کو شروع کرا عزیزہ نے گرامی آپ نے وہ سفر شروع کیتا تے دن گزر گیا رات بھی گزر گئی دوسرا دن آیا اس نبی نے آدمی نے آپ نے ایک بیٹا بسکیا ہاتھ پھاڑ کے آپ اپنے والد کو چلاندے سن آپ نے ہاتھ وچ ایک چھڑی نہیں سن چھڑی دے سہارے تے اپنے بیٹے دے سہارے تے وہ آدمی چلتا سی صبح دا وقت ہویا تے چلدیاں چلیندیاں
اپنی منزل تے جانا سی تے گڈی دی لین دے اسٹیشن پہ آپ اپنے تے میاں حیدر بخش چشتی رحمت اللہ علیہ آپ فرماندے کہ میں انہاں گناہگاراں اکھاں دے نال آپ نو ویکھیا سبحان اللہ کہ ولی دی صحبت حاصل ہوئی ہے حالے تک پاک پتن شریف آپ نہیں پہنچے تے او آدمی اپنے گھر جان واسطے اسٹیشن تے اپنے تے میاں حیدر بخش چشتی صاحب فرماندے نے کہ میں انہاں گناہگاراں اکھاں دے نال ویکھیا اس آدمی نو بھی اس دے بیٹے میں عزیزاں نے گرامی اس وقت آپ فرماندے نے کہ میں اس طرح شبے سندر دے اپنی اکھاں نال ویکھیا اس کمینے آدمی نو کہ اللہ دی بات اللہ دے بڑی دی صحبت دے وچ ہو کے آپ ہر کار نام نے فرمایا اللہ دی بارگاہ وچ التجا کر سونیا سبحان اللہ میں اللہ کو اکھاں مان کے لے میں آپ نے فرمایا اللہ رب العالمین اکھاں دے وے گا آپ نے فرمایا میں اللہ دی بڑی دی صحبت دے وچ حاضر ہویا آپ نے فرمایا آپ نے اپنے میں پاک پتن جا رہا جب اس مقام تے پہنچا اللہ دی بارگاہ دے وچ التجا کراں گا خالق کائنات مینوں اکھاں نواز دے گا سبحان اللہ اللہ رب العالمین مینوں اکھاں دے دے گا عزیزاں نے گرامی تے پیر میرے شاہ صاحب رحمت اللہ علیہ آپ نے پاک پتن شریف نہیں پہنچے سن آپ نے دعا بھی نہیں کی میاں حیدر بخش چشتی صاحب فرماتے نے کہ جب دوسرا دن آیا اسٹیشن دے اوتے میں صحابی نو ویکھیا سی او آدمی نے کیا بیٹا لے لے چھڑی میں چھڑی دی ضرورت کوئی میرا سہارا بھی چھاڑو دے میں اللہ دے ولی دی صحبت کو حاصل کیتا ہے اللہ دے ولی دی بارگاہ وچ حاضر ہو کے التجا کیتی ہے کہ مینوں خالق کائنات کو اپنا لے تے دعا دی آپ نے دعا بھی نہیں کیتی پاک پتن شریف بھی آپ نہیں پہنچے جی قربان جاواں اللہ دا ولی بھی چلا جاؤ سی میاں مختار چشتی صاحب فرماتے ہیں میں اپنی اکھاں دے نال سالمی نو ویکھیا ہے آپ فرماتے ہیں کہ پیچھے ہو جا بیٹا چھڑی دی لے مینوں اللہ رب العالمین نور عطا فرمائے میرا سہارا بھی چھڑ دے چھڑی بھی لے لے بیٹا مینوں خالق کائنات نے اکھاں دے دتی میں اس جہان کا دیدار کرتا ہوں اے اللہ دے ولیاں دی کرامتاں او بھی اللہ دے ولی دی کرامت سی تیرے لب کو صادق پتر دے دیتے سبحان اللہ سید صادق شاہ مانگو پال تحصیل خوشاب دے رہنے والے آپ فرماتے ہیں کہ ساڈے پنڈ دے وچ پانی دی بڑی قلت سی ساڈے پنڈ دے اندر پانی دی بڑی قلت ہے اسی دور دور تو جا کے پانی لیا کے استعمال کرتے سن اپنی زندگی بسر کرتے پیسہ جس وقت آپ نے سارے پنڈ والے نال مشورہ کیتا پیسے اکٹھے کیتے کرن تو بعد آپ نے کنواں کھودیا کنواں بنایا کنواں بنانے تو بعد جدوں اس دا پانی چکھیا تے پانی کوڑا اس کنویں دا پانی آپ نے چکھیا تے کنویں دا پانی کوڑا ایک دو گلاں میں پڑھی کتاباں دے اندر ایک گل میں پہلی پڑھی کہ سید صادق شاہ صاحب پیر مہر علی شاہ صاحب کی خدمت وچ حاضر ہو دوسری جگہ تے میں پڑھیا کہ پیر مہر علی شاہ صاحب اس مقام تو گزر رہے گل ایک کرنے پھر وقت ہویا کھڑے آپ نے کنواں کھودیا پنڈ والے کو پیسے اکٹھے کیتے کرن تو بعد کنواں کھودیا کھودن تو بعد پانی نکلیا استعمال کیتا پانی کوڑا جس وقت پانی کوڑا
در تے جا کے یہ سوال تو کریے سبحان اللہ اصل پیسے بھی لائے نہیں اسی محنت بھی کیتی ہے اس تے باوجود تے پانی نکلے تے پانی کوڑا کسی اللہ دے ولی دی چوکٹ تے چلے جائے ہو سکتا ہے آپ دعا کریں تے کنویں دا پانی میٹھا ہو جائے سبحان اللہ محبت نال کر کے بولو سبحان اللہ اللہ کے ولیوں کا پیار کرتے ہیں انہیں کر کے بولو سبحان اللہ ایک بار پھر بولو سبحان اللہ عزیز اکرام اس وقت سید صادق شاہ آپ نے اپنے دیتے میں تحیہ کی کہ اللہ نے ولی کے دربار میں جا کے عرض کرنا کہ حضور سے بڑی محنت کی لیے محنت کرنے کے باوجود کنواں کھو گیا ہے کنویں کا پانی آیا ہے کنویں کا پانی کوڑا ہے حضور کی بارگاہ میں عرض کرنے سونے اج تھوڑی خدمت دے وچ حاضر ہویا استدعا کرنے اساں پنڈ والیاں نے اپنے پنڈ دے وچ کنواں پانی واسطے کھو گیا ہے پانی نکلیا پانی کوڑا ہے اس تے بڑے اگے ستے وطنے بڑا دور دور لے کے پانی استعمال کرتے رہے سویا اج تھوڑی خدمت دے وچ حاضر ہویا اس دا کوئی سانو جواب دیو آپ نے فرمایا پیر میرے شاہ صاحب دی خدمت دے وچ حاضر ہو کے سارا مجلس سنایا آپ نے فرمایا کوئی چیز نہ ہو اتنے بھی تقریر نہیں کرام پیر میرے شاہ صاحب نے اپنے در تے بیٹھے سن تے کھواں پیشاب دے اندر سبحان بولو سبحان اللہ سید صاحب شاہ صاحب آپ پیر میرے شاہ صاحب کی خدمت وچ حاضر آپ نے عرض کی سونیا اساں نے پنڈ والے نے کنواں کھولیا بہت تو بعد اس کی تمہید کی پانی اٹھیا ہے اساں نے پانی پیتا ہے استعمال کیتا ہے پانی کوڑا ہے اج تہاڈی خدمت وچ حاضر ہویا کوئی سانو اس کے بارے میں سناؤ کہ پانی کیویں
گرامی جس وقت وہ چیز پھڑ لیا کے کنویں دے وچ سٹی تے پانی میٹھا ہو گیا پانی میٹھا ہو گیا عزیز نبی گرامی جس وقت کنویں دا پانی میٹھا ہو گیا آپ واپس لوٹے چلتے آتے رہنے پیر میرے علی شاہ صاحب رحمۃ اللہ نے آپ کی خدمت میں حاضر آپ نے فرمایا تسی اللہ کا ولی ہو کامل ولی ہو کوئی چیز نب کر کے رکھی ہے تے کنویں دے وچ سٹی ہے پانی میٹھا ہو گیا سونیا مینوں اپنا مرید کر سونیا آج میں تیری چوکٹ کو خالی واپس ہے اس کے بعد کیا کہتا ہے کہ کوئی مرشد ہوگے نا تو پھر تیارے قیامت والے دن بھی کام بن جائے تے جے مرشد ہویا نماز گزار تہجد گزار منہ دے اوتے سنت رسول سجائی ہو گئی تو پھر تو میرا پار ہو جائے اونج دا نہ ہوگی کہ داڑھی بھی نہ ہوگی تے نماز بھی نہ پڑھتا ہوگی شریعت کا بھی پابند نہ ہوگی تو وہ دل چاہے راہ چلو ہیں وہ راہ چ لگا بتے پیر بھی وہ ہونا چاہیے جیڑا شریعت کا پابند ہو جیڑا شریعت کا پابند ہوے نماز پڑھدا ہوے زکات دیندا ہوے پیارے سونے آقا علیہ الصلوۃ والسلام کی شریعت کا پابند ہوے ہیں وہ پیر ہونا چاہیے عزیزاں گرامی اللہ دے ولی تے اپنے در تے سید صادق شاہ صاحب اپنے پنڈے ٹوٹ کے گئے تے آپ نے اوتھوں چیز کام کر کے دتی فرمایا جا کنویں دے وچ چھوڑتے آ جے پانی میٹھا ہو جاوے گا تے فرماتا ہے سنیا پانی میٹھا ہو گیا آج تیرے در تے واپس میں لوٹیا میں کو آج اپنا مرید کر سبحان اللہ اپنا پلو بنا لے پیارا قیامت ہوے تے میرا بھی سر بلند ہوے گا کہ میں کسی اللہ دے ولی دا مرید ہوں او تے پیر جن نے سنتا چھڑیاں سن دے حضور میرے پیسے سبحان اللہ آپ فرماتے ہیں حضور نے پوچھا میرے سنتا کیوں چھڑیاں جواب دے آپ نے فرمایا سونے سنتا چھڑیاں تسی میرے پائے ہو کہ میں انج پتہ ہوندا کہ اج میں رب دے فرض بھی چھڑ گیا سبحان اللہ مینوں رب بھی مل جائے اس اللہ دے ولی دی قیامت بیان کیتا ہے دعا ہے کہ اللہ تعالی اللہ دے ولیاں دا صدقہ ساڈے تے اپنا خاص کر